تیرا پیر کیسا ہے؟ ایک مرید مجھے ٹکرا، مجھے کہتا ہے جی ساڈے پیرا ہونا ہے، میری صلاح ہے تسی بھی آؤ تو بیان ہوئے۔ میں چلا گیا اتنے، وہ باوی ہوراں دا داڑھی بھی منی، مچھاں تے بھی اس طرح، پروٹے بھی مننے، سر منیا، مسیتی بانگ ہوئی نا، وہ مرید سی بہ کے باوے ہوراں نوں آکھ پہ نماز پڑھ آئیے، چرس دا انہیں سگریٹ لایا، چرس دا انہیں، میں کہ باوے ہوراں نوں آکھ نماز پڑھ لی، اذان ہو گئی ہے۔ وہ ڈریا، آندا جی میرا بابا ہے، یہ آندا میں ساڑ دینا بندے نے۔ میں کہ انہوں آخ مینوں ساڑ، میں اتنے بیٹھا ساڑ مینوں، ایڈا پہنچ والا تیرا نا، ایک کلندری فقیری لین والا، میں مولویاں دیاں پٹھیاں بازیاں لوانا، میں کہ میں تیرے اگے بیٹھا لوا بازیاں تے تو آنا میں ساڑ پھوک دیاں گا تیرے۔ جواب پتہ کی دیتا؟ سگریٹ دا کش لا کے مینوں آندا ہے اچھی آواز نال، پرا منہ کر کے آندا ہے مولوی دی 5 ویلے ساڈی ہر ویلے یا علی مدد۔ میں کہ واہ بھائی واہ، یہ آندا مولوی دی ساڈی ہر ویلے دا مطلب ہے پڑھو ہی نہ، موجاں کرو، وضو بھی دی لوڑ نہیں۔ سجنا ایک بات سن لے، یہ کہندا مولوی دی 5 ویلے نہیں، مسلمان دی 5 ویلے۔ یار وہی بندہ جیڑا مسیتے حاضری نہیں دیندا، وہ اپنے رب جیڑا ساڈا خالق تے جیڑا مالک، اے بابا نولک ہزاری رحمت اللہ علیہ دا عرس منایا جے، انہاں ساری زندگی کم کی کیتا ہے، تویز دیتے نے، حکم ماریاں نے، یہ کم کیتا ہے انہاں، دعاواں دیتیاں نے، پر وہ جیڑا بیت ہونا ہوندا سی آندا سی خیال کری میری چٹی داڑھی دی لاج رکھی، 5 ویلے نماز نہ چھڈی۔ اے لوکاں نوں پتہ ہی نہیں، بابا نولک ہزاری رحمت اللہ علیہ مکمل مستند بہت بڑے عالم دین تھے، میرے پیر نہیں سن، بڑے بڑے عالم اور فقیہ درجے دے عالم، فقیہ، محدث، مفسر۔ علماء نے لکھیا ہے کہ اکثر اولیاء اللہ نو لوگ یہی سمجھتے ہیں بس تویز دھاگا دیندے سن، پوکا مارتے سن، جیڑا اصل کام کیتا ہے وہ لوکاں نو پتہ ہی نہیں۔ چوراں ڈاکواں نے انہاں دے ہاتھ تے توبہ کیتی ابر نور، یہ ایویں رونقاں نہیں ہوندیاں درباراں تے، ایویں شاہ بادشاہ نہیں لوگ آکھدے، ایویں 9 لاکھ ہزاری نہیں آندے، انہاں نبی پاک دے دین دا پہرا دیتا ہے، حضور دے دین دا۔ وہ کتھے حافظ آباد تو اگے تو لے کے سید والے تک مسیتاں آباد کر چھڑیاں، نمازی بنائے، بندے گناہاں تو توبہ کر کے نیکی تے ہدایت دے رستے اتے چلائے، اے کم کیتا ابو الخیر نولک ہزاری نے۔ اور آپ دی روحانیت بڑا اعلیٰ مقام ہے، اور بہت تھوڑی عمر وچ آپ دا وصال ہوا ہے، عمر آپ نے بڑی کم پائی، 48 سال عمر ٹوٹل۔ سیدنا ابو الخیر نولک ہزاری رحمت اللہ علیہ نے 48 سال عمر پائی۔ میں تے گناہگار ہاں، جنہاں نو زیارت ہوئی ہے انہاں دسیا ہے بھی داڑھی مبارک دے زیادہ وال کالے نے تے تھوڑے وال آپ دے سفید نے، درمیانہ قد ابو الخیر نولک ہزاری رحمت اللہ علیہ، تے چہرہ ایڈا روشن ہے کہ وہ دی تاب نہیں چلی جاندی۔ اساں انہاں نو ہور سمجھ لیا، انہاں دا انہاں چیزاں نہ کوئی تعلق نہیں سی جڑا اسی ہن کردے پھرنے عرساں تے، انہاں دا تعلق قرآن نال سی، انہاں دا تعلق 5 ویلے نماز نال سی، انہاں دا تعلق بسیط نال سی۔ وہ ساری زندگی انہاں بابا جی نے مسجد حجرے گزاری ہے، لوگوں کو پتہ ہی نہیں۔ سیدنا شاہ بادشاہ ابو الخیر امام الاولیاء قادری سلسلے دے نورانی بزرگ، انہاں ڈیرہ ہی مسجد وچ رکھیا ہے تے کوئی نماز جماعت تو بغیر نہیں سن پڑھ دے ابو الخیر۔ ایک دن لکھیا کہ کتاب وچ کہ بارش بڑی ہوئی، چکڑ ہو گیا، نمازی کوئی نہ آئے تو بارش وچ چکڑ وچ مسیتوں نکل کے نا گلی وچ 2 نمازی سن، انہاں دا بوہا جا کے کھڑکایا،
وہ آدھے یار میرے تے ایک نیکی کر اج، تو حیران رہ گو سکا حکم فرماؤ حضور، دوجے گھر بھی بوا کھڑکا میرے تے ایک نیکی کر، انہوں نے کہا میں جماعت تو بغیر نماز پڑھدا نہیں، پر آج میہ بڑا پیا، چکڑ بھی بڑا ہے، بندہ کو نہیں آیا، تو میرے تے احسان کر یار، نیکی کر، مسیتے آ، تکبیر پڑھ، اسی جماعت کرا لیے، جماعت دا ثواب تو میں دساں تو تساں آخنا ہے یہ بڑی، کئی آخنا منن چ نہیں آتی، پیر بھی کدی مسیتے جھاڑو دیندا ہے، وہ تو مریداں نوں آندا ہے جراباں بھی مینوں پا تے جُتی بھی پا، لیکن ابو الخیر نولہ خزاری دا نام ایویں ہی نہیں روشن، یہ وہ پیر ہے، راتی لوگ سو جاندے سن مسیتوں اندروں کنڈی مار کے، وضو خانہ بھی دھوندے سن تے طہارت خانے بھی دھوندے سن تے مسجد وچ جھاڑو دیندے سن، صفائی دیندے سن۔ ایک دن کسے بندے نے ویکھ لیا بھی رات دے 2 بجے نے، مسیتی دیوا بلدا سی وہ لالٹین جی، ایک بندہ پہاڑی باری جھاڑو پھرن دی آواز آندی، انہیں دروازے وچ ٹوٹا دروازہ جی انہیں سوراخ وچوں ویکھیا تے اودی ٹاہ نکل گئی، ابو الخیر نولہ خزاری لنگوٹا کیتا تے جھاڑو لے کے تے پانی کڑے وچ پا کے تے مسجد دا فرش دھوندے سن پے، انہیں آخیا حضور میں تو دینا، انہوں نے کہا نہ جا تو اپنا کام کر، میں اپنے نفس دا علاج کرنا پیا، لوکاں نوں پتہ کی ولی کی ہوندا ہے، تسی تسبیحاں دے ٹل ویکھے تے لوہے دے کڑے ویکھے، او آپ نے پتہ کی فرمایا میں یہ علاج کرنا، یہ مارنا اندروں، یہ میں علاج کر لینا۔ امام غزالی دا میں واقعہ پڑھیا، مینوں اے بابا جی دی گل پڑھی، مینوں وہ یاد آ گیا۔ امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں ایک دن میرے دل وچ خیال آیا، میں بڑا علم پڑھیا، میری بڑی لوگ قدر کرتے ہیں، عزت کرتے ہیں، معلم، انہوں نے کہا میں 40 سال پھر اپنے جسم نو سزا دیتی اس گل دی، فرماتے نے میں ادھی راتی تہجد واسطے جدو اٹھدا سا پہلا کم اے کردا سا مسجد دے واش روم صاف کردا سا، میں کہا چل ہاں کم تیرے علم نو میں ویکھاں، اپنے نفس نو اپنے من نو سزا دیتی تے رگڑیا چنگا، صفائی کیتی، پانڈا میلا ہو جائے انہوں بی بی رگڑ دیئے نال چنگی طرح، ہوں اج کل جالیاں نکلیاں نہ وہ پانڈے دھون والی جالیاں بھی لئی آوے جے، وہ مانجدیاں نے دھوندیاں نے، یہ جڑے اولیاء اللہ نے یہ مانجدے نے، اندروں دل نو مانجدے نے، باطن دی صفائی کردے تاں یہ مقام لبدے نے، تے یہ مقام لبدا ہے اللہ رسول دی محبت نال۔ تے سب تو وڈا فرض تے میرے بھرا دین ہے، نماز، دین وچ سب تو وڈا فرض نماز، تو مہینے دے روزے رکھن تو تے میں آوازار ہوئے پھرنے، او ہو بڑا روزہ اج لگا ہے، اج بڑا روزہ لگا، شکر کرو موسم کڈا سوہنا رب بنایا، او جے اس موسم وچ بھی کسی آکھنا مینوں روزہ لگا ہے، میں کہ پھر تو روزے نو لگ جا، رب نے تیرے واسطے آسانی، ٹھنڈی ہوا راتی تراویاں پڑھیاں تے ٹھنڈی ہوا چلے، بندیاں دے کپڑے ہلن، میں کہ رب نے آکھیا میرے بندے قرآن سنتے ہیں ٹھنڈی ہواواں دیو انہاں نوں، اسی نہ شکرے لوگ ہیں، نہ شکرے، نہ شکرے رب رسول دے، نہ شکرے، مسیتاں بے آباد، کراں دے گھر بے نماز، پھر آندے نے جی مولوی جی پوری نہیں پیندی، پیر صاحب کوئی تویز کرو، میرے گھر چاتی مارو، میں کہ چاتی ماری میں راتی، تیرے گھر وچ نمازی کوئی نہیں۔ ایک اور بندہ آیا، میں تے اج کل انج علاج کردا جی، طویتاں کولوں کٹ کم لینا، برکت واسطے دئی دینے، بزرگاں دا طریقہ، کئی آندے میرے ذرا چاتی مارو، کاروبار دا حساب کتاب لاؤ، حساب لوان بڑے بندے ہیں، پتہ نہیں کتوں شروع ہو گیا، وہ ملنگ او جی بابا ایتھے چٹھی فلانی جگہ وہ حساب لاندا ہے، میں کہ میرے کو بھی لوا حساب، آندا کاروبار نہیں چلتا، دسو کسے کاروبار بن چھڈیا، میں کہ بنیا کسے نے نہیں، تو آپ ہی بنیا، آندا میں کہ تو آپ بنیا، میں کہ زکات کدی دیتی ہے، وہ کدی زکات دیتی ہے، منہ اڈیا گیا، آندا نہیں جی باقی زکات تے میں نہیں دینا، میں کہ پھر 10 کاروبار تے تو آپ بنیا ہے،
جس رب نے تینوں رزق دیتا ہے کاروبار دی راہ وہ تو خرچ نہیں کرتا کر میں چاتی ماری تیرے کر نماز کوئی نہیں تیرے گھر قرآن کوئی نہیں اے جے ارس ابو الخیر نو لاکھ ہزاری او جڑا شاہ بادشاہ مزار بھی شرام کر رہا ہے اللہ انہوں دی قبر پاک تے قیامت تک کروڑا رحمتہ نازل کرے انہاں لوکاں آکھیا تواڈے گھراں وچ نماز نہیں قرآن نہیں نیکی نہیں صدقہ خیرات نہیں مہمان دی عزت نہیں بندے بندے نال تو لڑنا ہے تیرے اندر پیار نہیں محبت نہیں آکڑ ہے تکبر ہے غرور ہے عاجزی تیرے وچ نہیں انکساری تیرے وچ نہیں پیار تیرے وچ نہیں صلہ رحمی تیرے وچ کو نہیں نال چوتھے گھر گلی وچ پنجواں تیرے بھرا دا گھر ہے 2 سال ہو گئے تو بھرا نہ کدی سلام دعا نہیں لئی خیر تیرے گھر کتھوں آوے بیٹی دے میں کہ بیٹی دے سال کنی واری جانا بیٹی والا آخے جی جتھے تیاں دیتیاں ہون پانی بھی نہیں پیدا میں کہ لکھ دی لعنت جالت سونے نبی پاک دیہڑی وچ کنی واری تھی دا پتہ لین جاندے سی سرکار نے یہی فرمایا ہے بھئی تیاں بیاہ کے تے بے فکر نہ ہو جائے جے آن جان رکھیا جے راہ میلا نہ ہون دیا جے او تواڈی تھی دے جتھے دتی جے او دے خصم نو بھی سہرے نو سس نو پتہ ہوئے انہاں دے پچھلے ہے نے پچھلے جیوندے نے خبر لیندے اے ابو الخیر اللہ خزاری نے ایک کام کیتا ہے تساں تویزاں والا بنا لیا تے دم کرنے والا پیر بنا لیا تساں آگیا جی بپوکا مرواؤ تے بس اے کرو سارے اولیاء اللہ جن آرام پر ابو الخیر قرآن نال اینی محبت میرے نزدیک سنو انہوں نے نا کی لیندے ہو 9 لکھ اللہ 9 لکھ ہزاری 9,01,000 9,01,000 یہ وجہ تسمیہ پتہ ہے آپ دے مرشد نے فرمایا جڑا صحیح نا ہے علی مراد ہے تے مشہور مراد علی شاہ ہے گل ایک ہی ہے لیکن تانوں علم ہونا چاہیے آپ دا اصل نام ہے سید علی آپ نے نا رکھا سی محمد علی محمد مراد بلان واسطے آپ دے والد بڑے نیک صالح سن بے ادبی نہ ہوئے کہ ذرا علی دا نام بے وضو نہ لیا جائے انہاں کہا تیرا نام رکھیا ہے علی تے جدوں بے وضو بلانا پیا تے میں آکھاں گا مراد بیٹا گل سن اے پاک ہستیاں انہاں دی سوچ پاک سید محمد علی مراد شاہ بخاری قادری رحمت 9 لکھ ہزاری مرشد پاک کو پوچھیا حضور کوئی دسو درجات دی بلندی واسطے رب دی محبت دل وچ پیدا ہوئے نور پیدا ہوئے آپ نے مرشد نے قرآن شریف دی ایک آیت دسی لکھ کے نہیں دیتی زبانی انہاں آیت سنائی فرمایا سید محمد علی مراد شاہ بخاری اے آیت پڑھیا کر وہ جس ویلے کارا ہے نا تے وہ ذہن چوں آیت بھول گئی وہ آیت یاد نہ رہی کیڑی آیت دسی آپ 2-3 دن بعد مرشد خانے دوبارہ گئے وے پھر دوبارہ وزیر گئے تے مرشد پاک دا وصال ہو گیا مرشد پاک دا وصال ہو گیا سید محمد علی مراد شاہ قادری بخاری المعروف سید 9 لکھ ہزاری ایک اور علی اللہ دے ولی کول گئے انہاں کہا جی اے واقعہ پیش آیا مرشد فوت ہو گئے ہن میں کیڑی آیت پڑھا انہاں کہا انہاں پیر صاحب نے تواڈے کنی واری آکھیا سی پڑھنی انہاں آکھیا سی 9,01,000 واری اے آیت دریا دے کنارے پڑھنی تیرا چلہ مکمل ہو جائے گا یہ چلہ 9,01,000 واری اے ایک آیت پڑھنی پیر صاحب دا انتقال ہو گیا بھول گئے وہ جڑا ولی سی اس آکھیا ہن پھر انج کرنا پینا ہے پورا قرآن پڑھنا پینا ہے 9,01,000 واری وہ آیت آپ ہی وچے آ جائے گی جیڑی آیت ہوئی پھر قرآن دی دسی نے نا تے سید محمد علی مراد شاہ بخاری قادری تسی پورا قرآن پڑھو وچے آیت آ جائے پھر آپ نے دریا دے کنارے 9,01,000 مرتبہ سارا قرآن پڑھیا اے جے سید ابو الخیر